33 سال حکومت کرنے کے بعد لوٹ کر کھا گئے، پھر کہتے ہمیں ایک اور موقع دو. چلے آئے تھے 2 سال دور عمر واپس آ جانا جی بندے دی نیت ٹھیک ہوئے. کیوں جی عمر بن عبدالعزیز 2 سال حکومت کی تھی، دور عمر ہے اہل سنت نزدیک یہ 5واں خلیفہ راشدن. ہاں جی یہ عقائد دیا کتاباں چے عمر بن عبدالعزیز 5ویں خلیفہ راشدن ساڑھے دور عمر واپس آ گیا. بکری دے شیرہ ایک جائی پانی پیتا. آپ جب فوت ہو گئے نا عمر بن عبدالعزیز تے جنگل جڑے پہاڑاں تے راندے سن نا چروائے انہاں شہر والے نوں اتوں کھڑ کے تانوں پتہ ہے پنڈاں وچ جڑے چروائے ہوندے انج آواز دیندے اے انہاں دا سپیکر ہوندا جی ساڈا سپیکر انج کر کے پنڈاں وچ ہن وی آواز دیندے او فلانے ذرا رکی تے میلاں تک آواز چلی جاندی. ہاں جی پرانے زمانے دھوتے سر تو پٹکا لا کے کہندے سن او انج کر کے سمجھی بندہ مینوں بلا رہا میلا. ہن تے فوناں دا حساب آ گیا. انہاں انج کر کے نا پہاڑاں تو کھڑے ہو کے تھلے آواز لائی پنڈاں شہراں. انہاں کہا یار عمر بن عبدالعزیز فوت ہو گئے. انہاں کہا تانوں کیویں پتہ ہے کوئی فون دا نظام تے ہے نہیں. انہاں کہا تانوں کیویں پتہ چلیا. انہاں کہا یار جدوں تک عمر بن عبدالعزیز زندہ سی نا کسے بھیڑیے نے بکری نو نہیں چکیا. اج اسی ویکھیا جیڑا بھیڑی آندا بکری نہیں لئی جاندا. انہاں کہا واقعی عمر بن عبدالعزیز فوت ہو جی اتے محمد عربی دا دین بیٹھا ہوئے نا بھیڑیے بھی بکری نہیں چاندے جی اتے اے بیٹھے ہون نا تے جاندیاں جاندیاں زینب بچی نو انسان بھیڑیے چپ کے لے جاندے. او بھی لاہور دے 40 کلومیٹر صرف دور. ایتھے تختے لاہور ہے تے 40 کلومیٹر زینب اجڑ گئی. اور اس دا باپ پریس کانفرنس کرنے لگا تے اس طرح فرعون بھی نہیں جس طرح اے فرعون بڑے کھڑے نے اس ٹائم اینج کر کے دا سپیکر بند کر رہا ہے اینج کر کے. ایک بچی مقتولہ بھی ہے ایک مظلومہ بھی ہے پیو بھی دا مظلوم ہے. یار ایک مظلوم نو گل کرن دی بھی اجازت نہیں. حضور دا دین لے آنا تاکہ ایک زینب ساریاں ہی دنیا تے بچ جان. انہوں نے پتہ چلے محمد عربی دا دین آ گیا. تساں ذمہ دار ہو ساری گل دے. ہاں حضور نے فرمایا میں تو فتویٰ تواڈے تے نہیں لاندا لیکن ایک گل یاد رکھنا مم مشا یہ میرے آقا کا فرمان ہے مم مشا ما ظالم و یعلم انہ ظالم فقد خرج من الاسلام. اے مولویاں تک حضور گل چھوڑی نہیں. لوگ مولویاں دے گاٹے لگ جان گے مولوی تو فتوے دینا فتویٰ بھی خود رسول اللہ دا ہے. حضور نے فرمایا جڑا کسی ظالم نال چلیا اور انہوں پتہ ہے بندہ ظالم ہے حضور نے فرمایا کسی مولوی نو فتویٰ لان دی لوڑ نہیں ہو خود ہی اسلام چ نکل گیا. ظالم نال چلن والے دے حالے تے خود ظالمہ دا کی حال ہونا. اب باز آ جاؤ بڑی ہو گئی نگی چادر تان کے سو گئے مالک چور پچھان کے سو گئے. لٹن والیاں رج کے لٹیا لٹن والیاں رج کے لٹیا جاگن والے جان کے سو گئے.